جدو حضور مدینے گئے نا تو نبی پاک علیہ السلام نے اتھے مضبوط حکومت قائم کر لی. اچھا نبی پاک علیہ السلام سے 13 سال مکہ چ گزرے نے. کنے نبی کریم علیہ السلام دے 13 سال مکہ چ گزرے نے. تسی تاریخ پڑھ کے ویکھ لو 13 سالاں چ نبی پاک علیہ السلام نے کوئی جنگ نہیں کیتی. کوئی جنگ نہیں کیتی. کسے نال کوئی ٹکر نہیں لئی. کیوں؟ حضور نو پتا سی اسی مضبوط نہیں. اسی مضبوط نہیں ہے. صحابہ نو نبی پاک علیہ السلام تکلیفاں چ نہیں سی ویکھ سکتے. مدرسہ بھی سرکار نے کھولیا نا تو حضور نبی کریم علیہ السلام نے فرمایا بھی لوک لوک کے ذرا یہ کسی نو کچھ بھی نہیں دسنا, بس ایتھے آ کے دین سیکھیا کرو. یہ حکمت عملیہ سن نبی پاک علیہ السلام دی. سرکار چاہتے تو فرماندے بھی میں اللہ کا نبی ہاں, میرے کو بڑے معجزے نے, میں ایک باری اللہ کریم دی بارگاہ چرچ کرا میں تمہیں تباہ کر کے رکھ دواں گا. لیکن دین دا کام کرن دا طریقہ نبی پاک نے سانو سکھایا ہے. آقا کریم علیہ السلام نے 13 سالہ مکی زندگی کے اندر کسی دے نال کوئی ٹکر نہیں لئی, کیونکہ حضور نے پتا سی کہ مسلمان ایڈے مضبوط نہیں. ٹکر رہن واسطے پوری مضبوطی چاہیے, اور اگر تہاڈے کول مضبوطی نہیں نا تو پھر بڑی حکمت عملی دے نال چلنا پیندا ہے. نبی کریم علیہ السلام جدوں مدینے گئے نے نا تو پھر مدینے حضور نبی پاک دی حکومت بنی ہے. سرکار خود جڑا ایک حکومت قائم کر لئی تو پھر نبی پاک علیہ السلام نے مکے والیاں دے نال آ کے ٹکر لی. کدی میدان بدر لڑیا, کدی میدان احد ہویا, کدی میدان خندق آیا, فتح مکہ ہو گیا. پھر حضور نے مکے دے اتنے بھی آ کے قبضہ فرمایا. نبی پاک علیہ السلام اپنے 10,000 صحابہ دی جماعت کو لے کے مکے دے اندر آ گئے. پتہ چلتا ہے کہ ہر کام جڑا نا حکمت عملی دے نال ہونا چاہیے. نبی پاک علیہ السلام نو اپنے غلام بڑے عزیز سن. سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں نو تکلیفاں نہیں سی ویکھ سکتے. بلال حبشی ہوندے سن پہ انہاں نو ماریا جاندا سی, کوڑا ماردا سی امیہ, تے آندے سن احد احد, اللہ ایک کے, اللہ ایک کے. نبی پاک علیہ السلام دا نام لیندے سن, وہ پھر کوڑا ماردا سی, وہ پھر آندے سن احد احد, وہ پھر کوڑا ماردا سی, پھر آندے سن احد احد. تے سرکار نو پتہ تے چلدا سی نا, تے نبی پاک فرماندے کہ چلو صحابہ جا کے امیہ نو تے قتل کریے. لیکن نبی پاک نے اتنے کچھ بھی کیتا نہیں, کیونکہ حضور نو پتا سی کہ اسی اس پوزیشن وچ نہیں. بس فرمایا بلال صبر کر. حضرت سمیہ دے 2 ٹکڑے ہو گئے تے نبی پاک خاموش رہے. حضرت عمار بن یاسر دے والد صاحب یاسر, انہاں نو تپدے ہوئے کولیاں دے اوتے لٹایا جاندا سی. تے نبی پاک نے کی فرمایا, صبر کر, تہاڈی جنت مشتاق ہے, جنت تہاڈا انتظار کرتی ہے. اے آل یاسر تسی بڑے کمال دے لوگ ہو, جنت تہاڈی مشتاق ہے, جنت تہاڈی مشتاق ہے. بڑیاں بڑیاں تکلیفاں دتیاں گئیاں یار, بڑیاں بڑیاں تکلیفاں, لیکن نبی پاک علیہ السلام نے حکمت عملی دا دامن چھڈیا نہیں. سرکار نے کسی نے کچھ بھی آکھیا نہیں, صبر دی تلقین فرماتے رہے. اتوں تک کہ نبی کریم علیہ السلام کے 13 سال گزر گئے. 13 سال کوئی حضور نو معاذ اللہ دا تیرے ہاتھ ٹوٹ جانے, کوئی نبی پاک علیہ السلام دے اتنے اجڑیاں لیا کے رکھتا ہے. سرکار پھر بھی چپ نہیں. نبی پاک علیہ السلام دی اپنی بیٹی نو تکلیفاں دیتیاں جاتی ہیں, حضرت زینب نو, سرکار پھر بھی بولو ذرا, پھر بھی. یہ حکمت عملیہ سن نبی پاک علیہ السلام دی. حکمت عملیہ دے نال جڑا چلنا ہے نا, یہ بڑا فائدہ دیتا ہے. جنی دیر تک تہاڈے کول پاور نہیں نا, بڑے حساب نال چلنا پیندا ہے. جدوں پاور آ جائے پھر اپنا آرڈر, اپنا سکہ چلانا چاہیے. نبی پاک علیہ السلام نے اعلان فرما دیتا کہ بلال دے اتنے بڑا ظلم ہوتا ہے, کوئی ہے بھی جڑا انہوں آزاد کرے, انہوں میں جنت کی ضمانت عطا فرمانا. حضرت ابوبکر صدیق چلے گئے نا, یہ وہی نبی پاک علیہ السلام نے نا جڑے مدینے دے اندر جا کے پتہ کی فرماتے نے, او بھائی اور رافع یہودی مینوں گالا کرتا ہے میں جڑا وہ پھر لا کے لائے, جڑا تو قتل کر کے آئے. تو سیدنا عبداللہ ابن انیس رضی اللہ تعالیٰ نے اٹھ دے اور جا کے رافع یہودی نو قتل کر کے آ جاندے. اوہی نبی پاک مدینے جا کے اپنے گستاخاں نو چھڈدے نہیں پے, قتل کرن دا حکم دے دیندے نے. کیوں؟ مدینے چ اپنی حکومت بن گئی سی,
مدینے چ اپنی جدو اپنی حکومت بن جاتا پھر آڈر جاری ہوتے ہیں، ورنہ بڑی حکمت عملیاں دے نال اپنی تے اپنے نال لگے لوگوں کی جانوں کو بچان کی ضرورت ہوتی ہے، ورنہ اسلام کو اس جگہ تے لگا دیں گے جتنے کوئی سوچ بھی نہیں سکتے، کیونکہ اسلام دشمن قوتاں جڑیاں نے مضبوط نے، اور مضبوط قوتاں دے نال مقابلے بڑے حکمت عملی نال ہوندے نے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جب مکے گئے نے نا تو پھر حضور کو لینی پاور سی اس ٹائم کہ وہی مکے کے لوگ جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو تکلیفاں دیندے سن پہ وہ سر سٹ کے کھلوتے سن، ڈرتے سن پہ کہ اج پتہ نہیں ساڈے نال ہوے گا کی،